عرض کیتی پیارے جابر، آپ نے فرمایا ہاں کی گل ہے؟ عرض کیتی حضور اگر کوئی بندہ سانو امانت دے پھر کئی سالاں تو بعد وہ بندہ اپنی امانت واپس لین آ جائے تو سانو کی کرنا چاہیے؟ حضرت جابر نے فرمایا کہ سانو وہ امانت خوشی دے نال واپس کر کے اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ میں قربان جاواں جس ویلے جناب والا اتنی بات ہوندی ہے پئی آپ دی رفیق حیات دیاں اکھاں وچوں اتھرواں دیاں لڑیاں جاری ہو گئیاں نے، رو کے عرض کردیاں نے پیارے جابر او جڑیاں دو امانتاں رب نے سانو پتراں دی صورت دے اندر دتیاں سن اور رب العالمین نے واپس لے رہیاں نے۔ جابر ساڈے پتر فوت ہو گئے نے، جاؤ امام الانبیاء دی بارگاہ دے اندر جا کے عرض کرو آقا او ساڈے پتر اوتھے ٹر گئے نے جتھے جا کے کدے کوئی واپس نہیں آیا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت جابر نے اپنے دل تے قابو پایا، اس صبر کا دامن نہیں چھڑیا، آپ نے اپنے اتھرو صاف کر دے حضور دی بارگاہ دے اندر آ گئے، عرض کیتی آقا او بچے اوتھے ٹر گئے نے جتھے جا کے کدے کوئی واپس نہیں آیا۔ امام الانبیاء نے فرمایا جابر کی ہویا؟ عرض کیتی آقا او بچے فوت ہو گئے نے، میرے بچے دونوں ہی فوت ہو گئے نے۔ امام الانبیاء دیاں اکھاں وچوں اتھرو آ گئے، آپ نے فرمایا جابر بچے فوت ہو گئے نے، یہ تیرے چہرے تے مسکراہٹ پئی نظر آندی ہے، رو کے عرض کردے نے سونیا اے پتراں دے مرن دا غم کوئی نہیں، محمد دی آمد دی بڑی خوشی پئی ہوندی ہے۔ آقا پترن دے مرن دا غم نہیں، تواڈیاں آمد دیاں بڑیاں خوشیاں نے سمان لیا۔ توجہ ہے آقا تواڈی آمد دی بڑی خوشی ہے۔ حضور نے حضرت سیدنا جابر رضی اللہ تعالی عنہ آپ نے سینے نہ لایا، سینے نہ لا کے فرمایا جابر گھبرانا، میں محمد اجڑے وسان والا تے روندے حسان والا۔ فرمایا تیرے گھر اللہ دا محبوب بھی آوے تے پھر تیرے گھر غمی بھی آوے، فرمایا جوڑ کوئی نہیں تیرے گھر رحمت آیا ہے، اللہ دی رحمت تیرے گھر آئی ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جابر جی آقا فرمایا ذرا بچیاں دیاں میتاں لے کے آؤ۔ حضرت جابر میرے نبی دی بارگاہ دے اندر اپنے دونوں شہزادیاں دے لاشیں لے کے آئے نے، دیکھیا ایک دی گردن نالوں جدا ہو چکی ہے، او دوجے دا منکا ٹٹیا ہوا ہے۔ میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا جابر جی گردن کٹی ہے ذرا او دی گردن او دے جسم دے نال جوڑ دے۔ حضرت جابر نے گردن جوڑ دیتی ہے، آپ نے جناب والا فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ید اللہ دا ہاتھ پھیریا، آپ نے فرمایا کن بِإِذْنِ اللہ، حضور دی زبان مبارک بچو یہ الفاظ نکلر دی دیر سی، جابر دا پتر اٹھ کے عرض کر دے لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ حضور دی بارگاہ حضور نے قدم چومے، پھر حضور نے دوجے نو حکم دیتا، دوجا بھی آپ دی قدم ہے۔ جدو دونوں پتر زندہ ہو گئے نا، توجہ ہے حضور نے نال بٹھایا، نال بٹھا کے حضور نے کھانا کھلایا، کھانا کھلا کے نا تے حضور بیٹھے نے تے پھر بچیاں نے پوچھ لیا ابو جی ساڈا بکری دا بچہ کتھے؟ تھک گئے ہو سامان آندا پیا، اونچا بولو سوال۔ عرض کرتے ہیں ابو جی ساڈا بکری دا بچہ کتھے گیا؟ باپ نے پتر دے منہ تے ہاتھ رکھیا، حضرت جابر نے آکھیا صبر کرو آ جائے گا۔ بچے رون لگ پے، حضور نے فرمایا کیوں روندے نے؟ حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی آقا بچے نے ان جی ضد کر دینے پہ۔ امام الانبیاء نے فرمایا میں جاننا وا کیوں پیروں دینے؟ امام الانبیاء نے فرمایا، آپ نے فرمایا جابر جی آقا فرمایا ذرا بکری دے بچے دیاں ہڈیاں کٹھیاں کرو۔ حضور دے صحابہ نے جناب والا ہڈیاں کٹھیاں کیتیاں، آپ نے ید اللہ دا ہاتھ رکھیا، ید اللہ دا ہاتھ رکھ کے آپ نے فرمایا تم بے اذن اللہ، او جس
نماز پڑھیے حضور دے یداللہ دے ہتھاں دے تھلوں بکری دا بچہ زندہ ہو کے محمد دے قدماں وچ آ گیا عزیزان گرامی قدر صحابہ اکرام علیہم الرضوان آپ دیاں زندگیاں بڑیاں عجیب زندگیاں نے نہ اساں او جیا صبر کر سکتے ہیں اور نہ ہی اساں او جیا امتحان دے سکتے ہیں بس اللہ تعالیٰ سانو صبر دے وے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے جنگ بدر ہوئی نا تو اس ویلے آپ دا بیٹا آپ دے مقابلے دے اندر آمنا سامنا ہو گیا تو پھر میدان بدر ہونے تو بعد آپ دا بیٹا حضرت ابوبکر صدیق دا وہ مسلمان ہو گیا ایک دن باپ بیٹا بیٹھے نے تو کہنے لگا ابو جی تو انہوں پتہ ہے میدان بدر دے اندر تسی میری تلوار دی ضد تھلے آئے سو اگر میں چاہتا تو میں تواڈی گردن اڑا دیندہ لیکن پھر میرے سینے وچ باپ دی محبت نے جوش ماریا تو میں تو انہوں چھوڑ دیتا حضرت سیدنا صدیق اکبر مسکرائے آپ نے فرمایا پترا تو میں نے چھک دیتا سی اگر تو میری تلوار دی ضد دے اندر آ جاندہ تو میں صدیق تیرے ٹوٹے کر دینا میں صدیق تیرے ٹکڑے ٹکڑے کر دینا میں باپ بڑھ کے تیرے تے رحم نہ کردا بلکہ محمد کا گستاخ سمجھ کے میں تیرے واسطے جہنم کر دیتا میرے سینے وچ باپ کی محبت کدے بھی جوش نہ مار دی کیونکہ میں ایک نبی دا گستاخ قتل کرنا سکتا عزیزان گرامی قدر اصحاب رسول میں قربان جمع انہیں دی محبتاں تو کہ جان مال اولاد کسے شہدی پرواہ نہیں سن کر دے بس ایک کوئی دل چھسرت ہوندی سی کہ ذات مصطفیٰ باقی روی ذات مصطفیٰ نو بیک دے رہی ہے حضور دا چہرہ تک دے رہی ہے نہ بچیاں دی لوڑے نہ گھر بار دی لوڑے کسے شہدی لوڑ نہیں بس حسین دا نانا بیک ہی جائیے تے ساڑیاں زندگیاں